السلام علیکم حاضرین و ناظرین، اج اسی سرگودھا دی دھرتی تے موجود ہاں۔ ساڈے کول پنجابی ادب دے خدمت گزار، پنجابی ادب دے خادم، سرگودھا دے وچ پنجابی ادب واسطے انہاں دا کم قابل تحسین ہے، قابل داد ہے۔ ساڈے کول موجود ہن اعجاز راج صاحب، پنجابی براڈکاسٹر ہن، FM radio Sargodha university دے، اور حاجی حیات بھٹی صاحب دے سینئر شاگرد ہن۔ اج انہاں دے نال بڑی شوق نال ملاقات ہوئی ہے۔ میں نہایت ہی شکر گزار ہاں، پنجابی شاعری یوٹیوب چینل ہے جناب رجوکا دبئی والا دے ناں توں۔ تے اج میرے کول سرگودھا دے وچ تشریف لے آئے ہن۔ میرے واسطے بڑی اعزاز دی گل ہے کہ میں بندہ ناچیز نوں، اعجاز راج نوں نا اس قابل سمجھیا ہے کہ ایڈے وڈے چینل دے اُتے مینوں وی انہاں نمائندگی دتی ہے۔ تاں میں سب توں پہلے تاں جناب شکر گزار ہاں رجوکا دبئی والے دا، چینل دا، کہ انہاں مینوں جناب میرے کول تشریف لے آئے اور بڑی خوشی ہوئی۔ حقیقت ہے، قطعہ اس توں جناب پیش کردے ہاں کہ سفر میرے تخیل دا نبی میرے تے رک ویندا ہے۔ سفر میرے تخیل دا نبی میرے تے رک ویندا ہے۔ ادب توں وت قلم میرا اوہدے بس ناں تے جھک ویندا ہے۔ سبق میں راج لکھدا ہاں شرافت تے صداقت دا، محمد توں شروع ہوندا ہے، محمد تے ہی مک ویندا ہے۔ ایہہ شاہیاں تخت جھک ویندن، شاہانہ تاج جھک ویندن، نظام خلق جھک ویندا ہے، اوہدے کم کاج جھک ویندن۔ زباں تے نام آندا ہے جدن سوہنے محمد دا، اے خلقت رب دی ہک پاسے، اے رخ تائیں راج جھک ویندن۔ کہ کوئی کجھ پیا سوچے، سدا لگدیاں نوں چنگے سوچ وچار اچ رکھیا ہے۔ اک مہذب جیہا ساڈا سبق ہے جیہڑا سانوں استاد محترم رائے حاجی محمد حیات بھٹی صاحب دا دتا ہے۔ ساری زندگی انہاں عشق بہت گھٹ لکھیا ہے، انہاں دکھ لکھے ہن دنیا دے، انہاں معاشرہ لکھیا ہے، اور معاشرہ انج انہاں گڈ کے لکھیا ہے کہ ہک ہک مصرعے دے وچ اوہ اپنا انہاں سبق چھوڑیا ہے۔ تاں اوہ ہی اساں سبق انہاں دا لے کے ٹرے ہوئے ہاں کہ کوئی کجھ پیا سوچے، سدا لگدیاں نوں چنگے سوچ وچار اچ رکھیا ہے۔ ہر ڈھاندے سجن نوں باہواں دے ہر حال حصار اچ رکھیا ہے۔ اور اساں اپنے آپ نوں ہر تھارے سچے انج کردار اچ رکھیا ہے، جو کم ظرفاں چ بہہ کے ظرف اپنا سدا راج معیار اچ رکھیا ہے۔ کم ظرفاں چ بہہ کے ظرف اپنا سدا راج معیار اچ رکھیا ہے۔ کیوں؟ دوہڑا میں اسے ضمن دے وچ تہانوں آکھساں کہ چنگے سنگتی سنگت دی مالا وچ پھلاں وانگ پروتے ہوندن، لج پالیاں دے نالے زم زم وچ نیتاں تائیں دھوتے ہوندن۔ اور اے راج تیار اکا بیلیاں لئی دھمی دیگر سوتے ہوندن، پڑ لگن تاں سدنے ہی نہیں پوندے، کنڈ مگر کھلوتے ہوندن۔ مر ونجنا ہے پر تیرا ہتھ نہیں چھڈنا، ڈھڈوں عہد پیماں کر چھوڑن۔ کل راز ماضی دی زندگی دے تیتھے سجن عیاں کر چھوڑن۔ اور رکھی کائی وی نہیں اس دل دے وچ، قصے راج بیاں کر چھوڑن۔ توں تاں دل آہدا ہیں اساں ساہ تائیں اپنے، توں سجن دے ناں کر چھوڑن۔ توں تاں دل آہدا ہیں اساں ساہ تائیں اپنے، توں سجن دے ناں کر چھوڑن۔ اور لکھ لکھ سورن نیت ملوٹیاں دے، کوڑے ٹھاٹھ پہچانے ویندن۔ گھر راج ضمیر دے اچیاں دے، تک ماٹھ پہچانے ویندن۔ اور چنگے بشر دی چنگیاں خصلتاں توں قد کاٹھ پہچانے ویندن۔ بنے بھیڑ تاں گھیو ہر نتر آندن، بیلی راٹھ پہچانے ویندن۔ بنے بھیڑ تاں گھیو ہر نتر آندن، بیلی راٹھ پہچانے ویندن۔ تے اصل میرا جیہڑا تھوڑا جیہا خط ہے نا، اوہ ہے غزل والی سائیڈ تے اور مطلب نظم والی سائیڈ تے۔ تے میں تہانوں جناب اک غزل جیہڑی ہے نا، اوہ بلکہ ہک دو دو جیہڑے میں تہانوں مصرعے غزلاں دے، دو ترے جیہڑے شعر ہن، اوہ غزلاں دے سناونے ہن کہ دینہہ اے مندڑے بہرحال مک ویسن۔ دینہہ اے مندڑے بہرحال مک ویسن، ساڈے گل چوں جنجال مک ویسن۔ ہک نہ ہک دیہوں اے زندگی مک ویسی، دکھ وی زندگی دے نال۔ ہک نہ ہک دیہوں اے زندگی مک ویسی، دکھ وی زندگی دے نال مک ویسن۔ اور اکھ نوٹیسی تاں اکھ چوں سدھراں دے، پئے ہوئے مدتاں دے کال مک ویسن۔ کے تائیں کڈھسن اے کاڑھ ویلے دی، کے تائیں کڈھسن اے کاڑھ ویلے دی، ساہ جد ہوسن نڈھال مک ویسن۔ اور کدی تاں سنسی خدا وی پکھواں دی۔ شعر قابل غور ہے ویر جی، کہ کدی تاں سنسی خدا وی پکھواں دی، صیاداں کولوں اے جال مک ویسن۔ کدی تاں سنسی خدا وی پکھواں دی، صیاداں کولوں اے جال مک ویسن۔ بھانی رب نوں تاں راج دے سر تے نت نئیں راہنے زوال مک ویسن۔